کیویں بھلاں، بھلن والی گل ہوئے تاں بھلاں۔ کیویں بھلاں، بھلن والی گل ہوئے تاں بھلاں۔ ورھیاں دا ایہہ اکلاپا اے، پل ہوئے تاں بھلاں۔ بہت اچھے۔ بہت شکریہ۔ کیویں بھلاں، بھلن والی گل ہوئے تاں بھلاں۔ ورھیاں دا ایہہ اکلاپا اے، پل ہوئے تاں بھلاں۔ میں تے مر مک گئی آں تیرے ہجر وچھوڑے ہتھوں۔ میں تے مر مک گئی آں تیرے ہجر وچھوڑے ہتھوں۔ دل دی حالت چنگی نہیں اے، ول ہوئے تاں بھلاں۔ میں تے مر مک گئی آں تیرے ہجر وچھوڑے ہتھوں۔ دل دی حالت چنگی نہیں اے، ول ہوئے تاں بھلاں۔ آپ ای کدے سنبھال نہ کیتی، آپ اجاڑے پھیرے۔ واہ۔ آپ ای کدے سنبھال نہ کیتی، آپ اجاڑے پھیرے۔ شکر دوپہری، بنجر دھرتی، ہل جوئے تاں بھلاں۔ آپ ای کدے سنبھال نہ کیتی، آپ اجاڑے پھیرے۔ شکر دوپہری، بنجر دھرتی، ہل جوئے تاں بھلاں۔ ونڈ دی گلاں چھڈ دے جھلیا، ماں ونڈی نہ جائے۔ ونڈ دی گلاں چھڈ دے جھلیا، ماں ونڈی نہ جائے۔ اکو ای آں، اسیں اکو ای آں، ایہہ گل ہوئے تاں بھلاں۔ بہت شکریہ۔ جی کردا اے کاسا پھڑ تیرے بوہے آن کھلوواں۔ توں جد پاویں خیر تے میں اس خیر چ تینوں منگاں۔ نچ کے یار مناویں بلھیا، یار منانا اوکھا۔ نچ کے یار مناویں بلھیا، یار منانا اوکھا۔ یار مناون پے جاوے تے میں تے کدے نہ سنگاں۔ نچ کے یار مناویں بلھیا، یار منانا اوکھا۔ یار مناون پے جاوے تے میں تے کدے نہ سنگاں۔ آپ نوں ہار کے تینوں جتاں، میں منپریت ہو جاواں۔ آپ نوں ہار کے تینوں جتاں، میں منپریت ہو جاواں۔ تینوں جت کے اپنا تن من تیرے رنگ چ رنگاں۔ آپ نوں ہار کے تینوں جتاں، میں منپریت ہو جاواں۔ تینوں جت کے اپنا تن من تیرے رنگ چ رنگاں۔ میرے اکھر، میریاں سوچاں، غزل، حقیقت توں ہی توں۔ میرے اکھر، میریاں سوچاں، غزل، حقیقت توں ہی توں۔ تیتھوں منگ کے پا لواں میں رتیاں ساویاں ونگاں۔ تیتھوں منگ کے پا لواں میں رتیاں ساویاں ونگاں۔ کی دساں کہ باجھ تیرے میں کی منگاں کی ونڈاں۔ مدتاں ہوئیاں باجھ تیرے میں نہ پائیاں اوہ ونگاں۔ حالات حاضرہ دے حوالے نال اک نظم۔ لوکاں دے بازار دے وچ کنی بھیڑ تے بھانبڑ اے۔ لوکاں دے بازار دے وچ کنی بھیڑ تے بھانبڑ اے۔ بھانبڑ دے وچ لہو سڑدا اے۔ لہو سڑے تاں ساہاں دے وچ سوڑ پوے۔ لہو سڑے تاں ساہاں دے وچ سوڑ پوے، سوڑ پوے تاں کھنگھدے ہاں۔ کھنگھن نال ہنجو وگدے نیں۔ ہنجو وگن تے ہر شے ڈبن ہار ہوئی۔ ہنجو وگن تے ہر شے ڈبن ہار ہوئی۔ ہر شے جے ڈب گئی تاں فیر بازار اجاڑے ہو جاون گے۔ بازار اجاڑے ہو گئے تاں لوکی وچھڑن گے۔ لوکی وچھڑ گئے تاں کلھے رہ جاں گے۔ کلھے رہ گئے تاں فیر بھیڑ نوں لبھاں گے۔ بھیڑ جے لبھ گئی تاں لوکاں نوں پچھاں گے۔ ہن تاں اسیں نہیں آں کلھے، ہن تاں اسیں نہیں آں کلھے۔ فیر پتا ای لگے گا، کوئی کسے نوں جاندا نہیں، پچھاندا نہیں، ہاندا نہیں۔ ذاتاں، فرقے، ماں بولی دی چاہت نے بھیڑ چ کلیاں کر چھڈیا اے، بھیڑ چ کلیاں کر چھڈیا اے۔ بہت شکریہ۔